کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال۔ اور ساڈے نال بہت سارے متر پیارے نیں۔ ارباب علی، بہت مہربانی، سلامت رہو، خوش رہو جناب۔ فاضل شہزاد کھوکھر جی، بسم اللہ جی آیاں نوں، سلامت رہو۔ اور محمد ایم اقبال چاچڑ، اج کو لال بیڑا تارے غریبن جا۔ لال بیڑا تاریندو غریبن جا۔ ٹھیک، چاچڑ صاحب۔ لاہور دا رانجھا، سب دا سانجھا۔ وعلیکم السلام رانجھیا، کی حال اے؟ خیر؟ اچھا جی، تے سجناں نوں پچھ لئیے کی فرماؤندے۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ او، مشال آ گئی اے۔ بالکل۔ کی حال اے؟ الحمدللہ جی، بالکل ٹھیک۔ ودھیا، تے بڑا ودھیا ہو گیا۔ پروگرام تے پہلے وی بہت ودھیا اور بڑا اچھا لگ رہیا کہ فیر یاداں تے گل ہووے۔ اور فیر ٹریولنگ تے، مطلب، اچھا، ویسے زندگی چ ہمیشہ مینوں سفر کرنا اچھا لگا۔ اور بڑا کچھ تہانوں لبھدا اے، بہت کچھ کنسیو کردے او، بہت سارا جیہڑا نا، جیویں فقیر لوک وی کہندے نیں کہ اصل چ دنیا اک کتاب اے اور ایہنوں تسیں پڑھو۔ تے اوہ ایسے طرح ای پڑھیا جاندا نا، جیویں اسیں سفر کرنے آں اور کسے جگہ نوں ایکسپلور کرنا اے، کتے کھلونا اے، کتے بیٹھنا اے۔ تے کئی میرے ورگے رٹو طوطے ہوندے نیں، اوہ رٹے رٹے مار کے اگے لنگھ جاندے نیں۔ مطلب، نہیں، انج وی ہوندا اے نا کہ اسیں متھیا ہویا اے کہ اسیں مری جانا اے اور فلاں ہوٹل چ جا کے ٹھہرنا اے۔ اک ایہہ متھی ہوئی چیز اے نا۔ تے فیر انج نک دی لکیر تے جاؤ جی، اوتھے جا کے ٹھہرو، سامان سمون رکھو اور شام نوں بازار دے وچ نکلو اور پوسٹ آفس دے کول جا کے بہہ جاوو، اوتھے چاہ شاہ پیو، اورلے پاسے آ جاوو، فیر انج، مطلب، ایہہ سارا متھیا ہویا جیہڑا نا۔ ایسے ہی۔ مطلب تسی، ہن تے خیر نال الحمدللہ بڑا آسان سفر ہو گیا۔ اک ٹائم سی بڑا مشکل ہوندا سی جدوں تہاڈے کول کچھ وی نہیں سی اور تسی آپو آپ اپنی کوشش تے سارا کچھ کردے سو، لبھدے سو اور فیر بہت ساریاں نویاں چیزاں ویکھ کے خوشی وی ہوندی سی اور فیر دوسریاں نوں وی دسی دا سی۔ ہن اتنا اسی فاسٹ ہو گئے کہ سانوں سب کچھ تے ساڈے ہتھ ہوندا، لیکن سارا کچھ ہتھ ہوندے وی کچھ وی کچھ وی نہیں ہوندا۔ ساڈی اک سوچ ہوندی اے کہ ساڈے ہتھ وچ اے، لیکن اصل وچ اسی غور کرنے آں تے کچھ وی نہیں ہوندا۔ بالکل اس طرح ہی اے۔ بالکل اس طرح ہی اے۔ اک اوہدی پلاننگ ہوندی اے، اک ساڈی پلاننگ اے۔ تے اسی بہت دفعہ اپنی پلاننگ تے بڑے خوش ہو رہے آں کہ واؤ، کتنا اچھا اسی پلان کر لیا اور کتنا ساڈی وجہ نال اس طرح، اس طرح، اس طرح اسی کتنا آرگنائزڈ، کتنا اسی اس طرح اپنے آپ نوں بڑا سمجھ رہے آں۔ یقین کرو، اور جدوں اوہدی اس پلاننگ ہوندی اے، تے فیر اسی سوچنے آں کہ اسی تے کچھ وی نہیں ساں۔ ایکچولی صرف اسی اک اپنا اوہ بنایا ہویا سی اوہدے چوں۔ اور اک دیکھو، حضرت علی کرم اللہ وجہہ دا قول وی اے کہ میں اپنے ارادیاں دے ٹٹن توں خدا نوں پہچانیا۔ اس طرح ہی اے، اس طرح ہی اے۔ سو اسی صرف سوچ سکنے آں اور کوشش کر سکنے آں، اس توں اگے کچھ نہیں۔ کوشش تے جاری ساری رہنی چاہیدی اے نا۔ اور اودوں بعد ہی مزہ آندا اے، اودوں بعد ہی مزہ آندا اے۔ اودوں بعد ہی تہانوں چس آندی کہ جدوں تسی کوشش بھرپور، تھک جاؤ، اپنے آپ نوں مکاؤ اور اودوں بعد کہ تسی دیکھو تہانوں کیا خوبصورت اوہدا انعام وی ملدا اے۔ ہاں، ایہہ تے ہے کہ ایہہ وی ہے نا کہ مالی دا کم پانی دینا، بھر بھر مشکاں پاوے۔ کیا بات۔ مالک دا کم پھل پھل لاؤنا، لاوے یا نہ لاوے۔ لیکن اچھا، اوہدے چ ایہہ ہوندا اے کہ جدوں تسی محنت کیتی ہوندی اے نا، تے تہانوں ندامت نہیں ہوندی، یا تسی ایہہ نہیں کہ مطلب میں کچھ نہیں کیتا۔ سو اگر خدا نہ خواستہ کچھ انج وی ہو جاوے، تے اوہدا کوئی اینا زیادہ دکھ وی نہیں کہ یار میرے تائیں جو کچھ ہے سی میں کر لیا۔ اس بعد تے تہانوں بڑا سکون ملدا اے، کیونکہ میری جتنی میری مطلب ایفرٹ سی، آؤٹ پٹ سی، میں پا تی، میری ہو گئی۔ ہن اوہنے جو کیتا نا، اوہ بہترین کیتا میرے واسطے۔ اور یقین کرو، اوہ بہترین ہی ہوندا اے۔ بالکل۔ بہت بہت اچھا، بڑا ہی مزیدار، یقین کرو۔ اوہ اس طرح خوبصورتی نال اوہنوں سارے کم نوں اس خوبصورتی تے اس اچھے موڑ تے لے آندا اے کہ اسی بہت حیران اور پریشان ہو جانے آں۔ کہ ساڈے نال کس طرح ہویا، اسی تے سوچ وی نہیں سکنے ساں۔ اسی تے کچھ ہور کوشش کر رہے ساں اور سانوں کس طرح اوہدے وچوں کڈھ کے اور کس طرح اک خوبصورت اوتھے تے لے گئے۔ تے تسی گل کر رہے سی یاد تے، تے یقین کرو، اک دفعہ میرا جیہڑا لاسٹ ٹرپ سی میری کزن دے نال، کیونکہ اوہ جا رہی سی تے اوہنے کہیا، "چل توں وی نال چل۔" کیونکہ ویزے شیزے the problem نہیں ہوندی انگلینڈ تے جان تے، تے اوہنے لندن جانا سی۔ تے جدوں ساڈا واپسی the time آیا تے اسی سوچیا کہ اج رات، اچھا، ویسے ٹریولنگ چ نا جاگن دا مزہ آندا، کیونکہ اس ویلے لوریاں ہوئیے نہ ہوئیے۔ ہاں۔ کیونکہ سانوں ہوندا کہ اسی ہن سفر کر رہے، سفر تے ہیں اور اسی کچھ مطلب جتنا بھرپور ہو سکے اسی اوہنوں انجوائے کریے۔ بالکل ٹھیک ہے۔ بھرپور طریقے نال اس طرح ہی۔ جی، سوری؟ میں کہیا اوہنوں انجوائے کریے، مطلب، ہاں۔ تے اوہ نیند بس اسی اونی ہی لے رہے ہونے جتنی کو سانوں ضرورت ہوندی ہے کہ دوبارہ فریش ہو جائیے اور اٹھ کے فیر اسی چل پئیے۔ میرا مننا ہے، میں مطلب جدوں وی ٹریول کر رہی ہاں، تے میرا ہوندا کہ بس تھوڑی جیہی نیند لوو اور اس توں بعد فیر شروع ہو جاؤ۔ تے مزہ آندا ہے جا کے۔ اور اچھا، تے کی ہویا کہ لاسٹ ساڈی مطلب صبح جیویں فلائٹ سی، تے اسی کہیا کہ اج رات اسی نا خوب اک مطلب جانا ہے اک لمبی سڑک، اوتھے تے واک کرنی ہے اور سب بڑا انجوائے کرنا، چھوٹی چھوٹی دکاناں، شاپنگ اور دیکھنا اور بس لوکاں نوں مطلب ویسے دیکھنا اور مزہ کرنا ہے۔ تو جی اسی، I think right around 2 o'clock تے اک دم جیہڑی ساڈے نال آنٹی کہہ لو سی، اوہناں دی تھوڑی طبیعت خراب ہونا شروع ہو گئی۔ طبیعت خراب ہوندے ہوندے اور صبح سوچو کہ کچھ گھنٹے بعد ساڈی فلائٹ سی۔ اور اوہ جیہڑی اسی اک بہت ساریاں یاداں اور اچھیاں یاداں دے نال اسی آنا چاہ رہے ساں اور ہو رہا سی، تے اک دم سانوں اک دم پریشانی ہو گئی۔ لیکن نال الحمدللہ اوتھے تہانوں پتہ کہ اک دم ایمبولینس آندی ہے، اوہ لے کے چلے جاندے نے، لے کے چلے گئے، الحمدللہ اوہ خیر خیر ہو گئی۔ اور اسی مطلب کچھ گھنٹے جیہڑے ساڈے سی نا، اوہ اس طرح لگا کہ ہن صبح شاید اسی اک دم فلائٹ وی مس کرنی نہ پے جائے یا کیا ہووے نہ کیا۔ لیکن نا الحمدللہ اوہ سارا بڑا اچھا ہو گیا، ٹھیک ہو گیا۔ لیکن دیکھو، تھوڑی جیہی پریشانی جیہڑی آئی اور اس توں پہلے اسی جیہڑا مطلب بالکل سوچ وی نہیں سکدے ساں کہ اک دم ساڈے نال اس طرح ہو جائے گا۔ تو اوہ میں جد جد وی سوچنی آں، اوہ اک لمبی سیر اور اک مزے دی اور یقین کرو بڑا بڑا اچھا فیل جیہی آندی ہے۔ اس توں بعد نال ہی جدوں سوچنی کہ اودوں بعد ساڈے نال جیہڑا ہویا، لیکن فیر دیکھو اللہ خیر کر دیندا ہے۔ تو بہت دفعہ اسی گھبرا جانے آں، بہت دفعہ اسی سوچنے آں، لیکن سم ٹائم اس طرح وی ہوندا ہے کہ خیر کدھروں وی ہو سکدی ہے۔ اسی جیہڑا سوچ رہے آں کہ ہن تے پتہ نہیں کی ہو جائے گا، نہیں۔ اچھا، کدی کدی مشال ایہہ وی ہوندا ہے کہ خدا نخواستہ اس طرح دا معاملہ ہو جاوے تے فیر ساڈا اندر، یعنی جیہنوں اسی مننے آں، جیہدے نال اسی جڑے آں، جیہدے نال روح ساڈی جڑی ہوئی ہے، اسی فیر اوہنوں پکارنے آں اور اپنا سارا کچھ اوہدے حوالے کر دینے آں۔ اور کہنے آں کہ ہن بس توں ہے، اور یقینی طور تے اوہ بہت کیئر کردا ہے۔ اوہ جیہدے نال ساڈی روح جڑی ہے نا، اوہ بہت کیئر کردا ہے اور ساڈے واسطے بہت ساریاں آسانیاں ہوندیاں نیں۔ ویسے فیر تے اک روح دی گل کرو، ایہہ تسی میرا فیورٹ اوہ چھیڑدے آ مینوں کہ روح دی گل ہووے، روحانی، اور فیر اوہ سفر وی تے کیا ہی کمال سفر ہے۔ کیا بات۔ اور جیہڑا اوہ سفر کردے نا، اوہناں دا فیر ہور سفراں تے کوئی جان نوں دل نہیں کردا۔ کیونکہ اوہ بیٹھے بٹھائے کتے دے کتے پہنچ جاندے نیں اور کدھروں وی ہو آندے نیں، یقین کرو۔ اور جس نوں ملنا چاہن، اس دے نال ملاقات وی ہو جاندی ہے۔ ہو جاندی ہے، بالکل۔ اور ٹھیک ہے۔ خوبصورت اور بھرپور ملاقات ہوندی ہے۔ اچھا، ایسے سیر دے وچ، سوری میں کٹ کر رہیا۔ اسی، جیویں میں پہلے کہیا سی، کوئی ایسی ہستی، ایسی شخصیت جیہنوں اسی فزیکلی، مینٹلی حاضری حضوری دے وچ جاننے آں، شعوری طور تے اسی اوہنوں ملے ہوئے آں اور ہن اوہ دور ہے، تے اسی ہن اوہدے نال بیٹھنا چاہنے آں، اوہدے نال اسی اک سنگت کرنا چاہنے آں۔ تے جدوں اسی اکھاں میٹ کے تے اوہدے کول جانے آں تے سانوں باقاعدہ اوہدی خوشبو آندی ہے۔ اور اوہ سانوں پوری طرح، یعنی اسی اوہدے قریب ہونے آں، اوہ ساڈے قریب ہوندا ہے۔ بالکل، ڈیفینیٹلی اس طرح ہی ہوندا ہے۔ اور یقین کرو، پورے میسج ڈیلیور ہوندے نیں۔ پوری تہاڈی گفتگو، گل بات، تہاڈا اوہدے نال، اور تہانوں اس توں بعد اتنا ہلکا پھلکا اس طرح لگدا کہ تسی اک پوری بھرپور ملاقات توں بعد آئے ہو۔ اور تہانوں ہور کوئی لوڑاں تھوڑاں رہیاں ہی نہیں۔ نہیں رہندی، کمی نہیں رہندی۔ کمی نہیں رہندی۔ تے اسی بہت دفعہ، بہت دفعہ نا، پتہ نہیں کیہڑیاں گلاں، کیہڑیاں معاملہ، کیہڑیاں پے جانے آں۔ اللہ تعالیٰ سانوں بچائے۔ آمین۔ سانوں کرائے پا دے۔ سانوں گنجلاں توں بچائے۔ گنجلاں توں بچائے۔ کیونکہ گنجلاں توں نکلنا او میرے ربا، گنجل جو خراب کر دے۔ Thank you, سلامت رہو۔ ویٹ کر رہے ہیں۔ ہاں۔ بڑا مس کر رہی ہوں میں، یقین کرو، مینوں پتہ نہیں کیوں، تہاڈا پروگرام ہووے اور اوہناں دی کال نہ ہووے۔ میں تے جنا کر رہیا ہاں، میں دس نہیں سکدا۔ ہے نا؟ ہاں۔ مطلب، پروگرام کمپلیٹ نہیں ہوندا۔ بالکل ایسے طرح۔ ادھورا جیہا رہ جاندا۔ ہاں، بالکل۔ بہت ساریاں ادھوری گلاں، ادھوری چیزاں رہ جاندیاں، لیکن کدی کدی تھوڑی پوریاں ہو جانیاں چاہیدیاں۔ کہندے نیں، جو بات ادھوری ہے، ہاں جی، اصل میں وہی پوری ہے۔ وہی پوری۔ دل کو بہلانے کو یہ بھی خیال ہے۔ ہائے۔ بڑی مہربانی۔ Thank you. سلامت رہو، خوش رہو، آباد رہو۔ اچھا، ہن اسی گل کیتی مشال دے نال، تے اک کال لے لئیے یا رنگ سن لئیے؟ کال لے لینے ہاں۔